ونصلي على رسوله الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه وسلم الصيام جنة وفي رواية الصوم جنة وإذا كان أحدكم صائما فلا يرفث ولا يجهل وإن امرؤ قاتله أو شاتمه فليقل إني صائم أو كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ حدیث پاک کا ترجمہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصوم جنہ، کہ روزہ ڈھال ہے۔ ڈھال کہندے نے دشمن دا وار بچان واسطے جڑا ایک گول جے توے دی طرح ایک ہتھیار ہوندا ہے، اونوں پھڑیا دا ہوندا تے اودے تے تلوار دا وار جڑا وہ ڈکیا جاندا، اونوں کہندے نے ڈھال، بچاؤ کرنے واسطے۔ کھبے ہاتھ دے وچ وہ پھڑدے سن، سجے ہاتھ چ تلوار پھڑدے سن، تے جدوں اگلا بندہ تلوار ماردا تے وہ اگے کردا، اونوں کہندے نے جن، جیم پیش نون جن ہے لفظ ہے نا جڑا ایک جن جڑا میں استعمال کیتا ہے، دا معنی ہے ڈھال۔ ایک ہے جنہ دا معنی کی ہوندا جنت جڑی اسی روز آن، دیکھو ذرا فرق زیراں زبراں دا قرآن مجید چ کیسا فرق پیندا عربی۔ اگر زبر نال پڑھیا تو کی ہوئے گا جنہ معنی جنت، تے اگر زیر نہ پڑھیے جن تے جن دا معنی جن جڑے ہوندے نے۔ ایلی صورت ہے قرآن پاک دی آخری بچیاں نے جدوں یاد کرائی دی ہے تے کئی واری وہ زیر زبر دی گڑبڑ کر دینا، پھر میں انہوں نے سمجھانا۔ آخری آیت ہے قرآن پاک جی من الجنۃ والناس، ٹھیک ہے، قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس۔ تے بچے اکثر من الجنۃ والناس ہی پڑھ چھڑتے، تے یہ تو مطلب تو ہے نا آخر تے کہ یا اللہ پاک منو جنہ تو بچا، جنہ تو اپنی پناہ دے، جڑا انساناں دے وچوں بھی ہے تے جنہ دے وچوں بھی ہے۔ تے جے بندہ پڑھے من الجنۃ والناس، او دا ترجمہ بنے گا کہ یا اللہ منو جنت چوں بچا لے، جنت چوں بچا لے۔ تے زیر زبر پیش اس واسطے قرآن مجید دے وچ بعض الفاظ ایسے نے کہ انسان احتیاط نہ کرے تے اودے نال کفر لازم آ جاتا۔ انعمت علیہم، الحمد شریف دے وچ انعمت علیہم، ایسا معنی جن لوگوں پر اے اللہ آپ نے انعام کیا، ٹھیک ہے، انعمت زمانہ ماضی بنے گا، جن پر آپ نے ماضی میں انعام کیا، یا جو تیرے انعام یافتہ بندے۔ اگر بندہ کہہ دے انعمت علیہم تے پچھ تو کہہ دے اگر تے خدا نہ خواستہ، تے او دا مطلب بنے گا کہ مجھے ان لوگوں کے راستے پر چلا جن پر میں نے انعام کیا ہوا ہے۔ انعام تو اللہ نے کرنا تھی نا، جن پر آپ نے انعام کیا، انعمت علیہم۔ تو یہ کہتا انعمت تو کلمہ کفر ہو جائے گا، پڑھ رہا الحمد شریف بیچارہ نماز بھی پڑھ رہے، لیکن غفلت، لاپرواہی، دین دی پرواہ نہ کرنے دے نتیجے دے اندر ایک زیر زبر پیش دے فرق دے نال تائی تے کیا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز سمجھ کے پڑھیا کرو، اونی کہ تانوں لبڑی ہے نماز چوں نفع جو کچھ سمجھ کے پڑھیا جائے، تے جے بے سمجھے پڑھیا کی پتہ میں گالاں کڈنا پیا، میں کفریہ کلمہ کہنا پیا، یا میں اللہ دی تعریف کرنا۔ بہرحال الصوم جنہ، روزہ ڈھال ہے۔ وَإِذَا كَانَ أَحَدُكُمْ صَائِمًا، جب تم میں سے کسی شخص نے روزہ رکھا ہوا ہو، جب تم میں سے کسی شخص نے روزہ رکھا ہوا ہو اور اس کو پھر حکم یہ ہے کہ ولا یرفس، تو روزے کی حالت میں گالیاں نہ دے، ٹھیک ہے، روزے کی حالت میں گالم گلوچ نہ کرے، بد کلامی نہ کرے۔ ولا یجہل، اور کوئی جہلوں والے کام بھی نہ کرے، کوئی جڈاں والے کام بھی نہ کرے۔ جاہل تے وہ جڈ دی تعریف تسی خود ہی کر لے ہو، سارے معاشرے اکثر لوگ جاہل تے وہ جڈ پنا کرتے ہیں، گداں بننیاں
تے اصرار کرنا، اپنی گل نہیں چھڈنی، کینہ نہیں چھڈنا، یہ سارے جہالت دے کام نے۔ تو فرمایا کہ جب تم روزے کی حالت میں ہو تو نہ تو تمہیں گالم گلوچ اور بد کلامی کرنی چاہیے اور نہ کوئی جہالت والا کام کرنا چاہیے، او یجہل۔ اور اے پہلا حصہ ہے دا حدیث دا، دوسرا حصہ ہے وَإِنِ امْرُؤٌ قَاتَلَهُ أَوْ شَاتَمَهُ، اگر کوئی دوسرا شخص آپ کے ساتھ لڑائی شروع کر دے، ہاتھا پائی شروع کر دے، مار کٹائی شروع کر دے، قاتلہ دا معنی یہ ہوتا کہ مارنے کی کوشش کرنا۔ اگر کوئی شخص ان امرؤ، اگر کوئی شخص قاتلہ آپ کے ساتھ ہاتھا پائی کرے، لڑائی جھگڑا کرے، یا پھر او شاتمہ، یا آپ کو آپ کی بےزتی کرے، آپ کی اہانت کرے، آپ کی توہین کرے، آپ کو گالیاں دے، کیا کہہ سکتے ہو کہ یہ توہین ہے نا، فَلْيَقُلْ إِنِّي صَائِمٌ إِنِّي صَائِمٌ، تو آپ اسے 2 مرتبہ کہہ دیں میں روزے سے ہوں، میں روزے سے ہوں۔ حدیث پاک آئی تو کما قال نبی صلی اللہ علیہ وسلم۔ اچھا ہوں تسی اس حدیث پاک دے حصے کر پہلا حصہ تے دا یہ پتہ چلیا کہ روزہ ڈھال ہے، یعنی جدوں کوئی بندہ غلط کام کرن لگے تے وہ فوراً سوچ لے کہ میں روزہ رکھیا ہے اور نہ کرے، تے پھر کس چیز نے انہوں برے کام تو روکیا؟ روزے نے روک دیتا۔ یہ مطلب ہے روزہ وہ واسطے پیڑے کام تو ڈھال بن گیا کہ نہیں بن گیا؟ جدوں برا کام کرن لگے تو کی سوچے گا؟ میں روزہ رکھیا ہے یار، منوں نہیں کرنا چاہیے۔ اس طرح پھر روزہ وہ واسطے ٹال بن گیا۔ جی بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، آپ نے فرمایا کہ ہر کام شروع کرنے تو پہلا بسم اللہ پڑھ لیا کرو۔ جس کام کے بسم اللہ نہ پڑھی جائے وہ کام بے برکتہ ہوتا ہے اور وہ اندر اللہ تعالیٰ کی طرفوں وہ نہیں پیندی جی اللہ کی رضا ہے۔ پھر ہوں بسم اللہ جڑی ہے وہ کس طریقے نال انسان برے کاموں تو بچاتی ہے؟ ظاہر ہے ہوں کوئی شخص جڑا ہے وہ گال کڈن لگا پہلے بسم اللہ پڑھے گا؟ دیکھو نا، اگر کوئی شخص شراب پین لگا ہے تو کیا وہ بسم اللہ پڑھ کے گٹا گٹ پیے گا؟ ہاں جی، یا چوری کرنے لگا تو بسم اللہ ککڑ پھاڑ لو، یعنی کہ بسم اللہ اپنے اندر خود ایک طاقت رکھ دی ہے کہ اللہ کا نام لے کے میں غلط کام کرنا، غلط کام کرنے کا شیطانہ دے نام لے گا۔ تے بسم اللہ دے اندر بھی اسی واسطے فرمایا کہ بسم اللہ پڑھ کے کام کرو تاکہ یہ اندر ایک پیغام پوشیدہ ہے۔ کیڑا پاگل دا پتر ہوئے گا جڑا برا کام کرنے دا گال کڈن تو پہلا، بدکاری کرنے تو پہلا بسم اللہ پڑھے گا؟ کوئی نہیں پڑھے گا۔ لہذا جدو ہر کام تو پہلا بسم اللہ پڑھے گا تو پھر چنگا ہی کام کرے گا، برے کام نہیں کرے گا۔ اسی طرح یہ سوم جڑا ہے یہ ڈھال بھی بن گئی، اور یہ اندر یہ بھی فرمایا کہ نہ یہ اندر تسی خود کرنا کسی دے نال، نہ گال کڈنی ہے کسی نو، نہ خود کوئی بد کلامی کرنی ہے کسی دے نال، نہ تسی جہالت کرنی ہے۔ ایک تے دا ہے حصہ نا کہ میں روزے دار خود کسی نال کرے، یہ تے کوئی سوال ہی پیدا نہیں ہوتا، کیونکہ کل تسی حدیث پرسوں سنی سی کہ بھوک اور پیاس کے سوا ایسے روزے دار کو کچھ نہیں ملتا جو روزے کی روح کی خیال نہیں کرتا، انہوں صرف بھوک اور پیاس ہی سے آتا ہے۔ آج وہ مزید تشریح ہے دراصل اس حدیث پاک کے اندر۔ پہلا فیز ہے کہ خود روزے دار کسی نو نہ گال کڈدا ہے، نہ کسی نال لڑائی کرنے کی کوشش کرتا ہے، اور نہ کسی نال کوئی جاہلانہ رویہ اپناتا ہے۔ دوسرا پھر اگوں شروع ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دوسرا حصہ بنایا، ایک تے بندے دی طرفوں کوشش ہونا، روزے دار نے قابو پا لیا اپنے آپ تے، اور نہ کسی نو گال کڈی، نہ کسی نال لڑیا، نہ کسی دے نال کوئی زیادتی کیتی، نہ جہالت دا کوئی کام کیتا۔ لیکن مسئلہ ادو پیدا ہوتا ہے جدو وَإِنِ قَاتَلَهُ أَوْ شَاتَمَهُ، جب کوئی اور بندہ آپ کو گالیاں نکالنے لگ پڑے، یا کوئی اور بندہ آپ کو مار کٹائی پر اتر ہے، پھر روزے دار کی کرے؟ آپ پہ تو ڈکا پا لیا اپنے آپ سے، اپنے ہاتھ ڈک لے روزے دی حالت ہے، لیکن جب کوئی بندہ انہوں پہ آ جائے اور دوسرا بندہ انہوں گالا اور دپڑا اور جہالت تے اتر آئے وہ، پھر وہ کی رویہ ہونا چاہیے؟ وہ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم وہ بندے کو روزہ ڈھال تے ہے نا، وہ ڈھال دا استعمال کرے گا تے وہ 2 دفعہ انہوں کہے گا یار تیری گال دے مقابلے میں بھی گال کر سکتا، تو منو ایک ہورا ماریا میں 2 مار سکتا، تو میرے تے ایک باری پیا میں تینوں 2 باری پیا سکتا، لیکن میں کام اس واسطے نہیں کرتا پیا کہ انی صائم انی صائم، میں روزہ رکھیا دا، میں روزہ رکھیا دا۔
कर सकना मैं सब कुछ, लेकिन मैं क्यों नहीं किया कि मैनू मेरे रोज़े ने इस काम करने की मना किया। यह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की तालीम है। अच्छा फरमाया कि एक है रोज़े रोज़े की शक्ल, रोज़े की शक्ल है ना खाओ ना पियो ना जमा करो, ये रोज़े की शक्ल है। एक है रोज़े की हकीकत, रोज़े की रूह जिहड़ी है, जिहदे बगैर रोज़ा हुंदा ते है भुख प्यास अगर कटेगा तो वह रोज़ा तो है ना, लेकिन रोज़े दे विच जान नहीं होएगी, ਉਹਦੀ रूह नहीं होएगी, ਉਹਦੇ 'ਚ ताकत नहीं पैदा होएगी अगर वो इन्हां चीज़ों का ख्याल नहीं करेगा। बिल्कुल इस तरह ही जदों कोई शख्स मर जाता ਉਹਦਾ पूरा जिस्म सही हुंदा है, अखां कन्न नक पैर ढिड हर चीज़ ਉਹਦੀ ਹੁੰਦੀ है, लेकिन कोई शख्स ਉਹਨੂੰ कहेगा कि मेरा अब्बा ਇੱਥੇ ही है, मैं नहीं जान देना, सब कहणगे ਇਹਨੂੰ जान दो, ਇਹਨੂੰ दफन करो, क्यों ਉਹਦੀ रूह खत्म हो गई ਉਹਦੇ ਵਿੱਚ। लेकिन अगर कोई शख्स भावें 4 साल लंघ जाण ਉਹਦਾ रूह ਉਹਦੇ 'ਚ ਸਾਹ ਚੱਲਦਾ ਹੋਵੇ, कुछ ना चलता, सिर्फ साह ਉਹਦਾ ਹੋਏ, कोई शख्स ਉਹਨੂੰ दफन करने का सोच सकता? सवाल ही नहीं पैदा ਹੁੰਦਾ। ਬੰਦਾ ਆਖੇ यार ਸਾਹ ਹੁਣ ਰਹਿ ਗਿਆ ਦਾ ਇਹਨੂੰ दफन करना, ਜਦੋਂ तक ਉਹਦੇ ਅੰਦਰ सांस है ਉਦੋਂ तक ਉਹਨੂੰ ਉਹਦੇ 'ਚ हकीकत मौजूद है, ਉਹਨੂੰ दफन कोई नहीं करेगा। बिल्कुल यही हिसाब रोज़े का, रोज़ा है तो सही है, लेकिन रोज़े का साह नहीं चलता पाया, जो रोज़े के अंदर जान खत्म हो गई है, ये अंदर गालां आ गई हैं, मार कुटाई आ गई है, बदतमीजियाँ आ गई हैं, जहालत आ गई है, फिर असीं कहांगे कि बई रोज़े की ढांचा मौजूद है, रोज़ा खाण पीण का मौजूद है, लेकिन इसकी रूह खत्म हो चुकी है। जिस रोज़े ने इनू गालां तो नहीं डकिया, बेईमानी तो नहीं डकिया, गालम गलोच तो नहीं डकिया, लड़ाई तो नहीं डकिया, रफस तो नहीं डकिया, वो रोज़ा हुण फिर काहदा रोज़ा रह गया? वो खुद भी नहीं करेगा और कोई दूसरा शख्स जदों ਉਹਦੇ ਨਾਲ ऐसा काम करने की कोशिश करेगा तो ਉਹਨੂੰ कहेगा कि भाई मैं कर तो सकना, लेकिन मेरा रोज़ा है। हुण अगली बात आती है कि ये जिहड़े अल्फाज ने, गालियां ने, बदतमीजियां ने, भावें बंदा अपने जियां नाल करे या लोगों नाल करे, ये क्या इहदे अंदर की चीज़ है कि जिहड़ा इनू मना किया गया? ਉਹਦੇ मुकाबले च बिस्मिल्लाह नूं देखो, अल्लाह दे नाम कुरान मजीद च आंदा है कि वलिल्लाहिल अस्माउल हुस्ना, नाम है, कुछ लफज ने अल्लाह वास्ते, वो बड़े खूबसूरत ने, फदऊहु बिहा, वो लफज बोल के दुआ मंगया करो, कबूल हो जाएगी। लफज ही ना अल मलिक कुद्दूस सलाम मोमन मुहैमन, सूरह हशर दे विच आंदे ने, ये लफज ही ने, लेकिन खुद अल्लाह कहता कि है तो लफज ने, लेकिन इन्हां दे अंदर इन्नी पावर है कि ये पढ़न तो बाद जदों तुसीं अपनी हाजत मंगोगे तो इन्हां लफ्ज़ों के पिछे कुछ ताकतां ने जिहड़ियां तुहाडी हाजत पूरी करनगियां। इन्हां लफ्ज़ों के पिछे ताकतां ने जिहड़ियां तुहाडीआं हाजतां पूरीआं करनगियां। बिस्मिल्लाह पढ़ के पानी नूं पियोगे तो उस पानी की तासीर होर होएगी, और बिस्मिल्लाह तो बगैर पढ़ोगे पियोगे तो उसकी तासीर बदल जाएगी। इन्हां दो आलम सन, एक आपस में झगड़ रहे सन इस गल तो या कि लफ्ज़ों की ताकत होंदी है, दूसरा कहता सी कि लफ्ज़ों की तासीर होंदी है, ये असर होंदे ने, मन इस गल वो नहीं सी मनदा। ऐसा मजलिस सी, लोग बैठे दे सन, बंदे दोए आला तालीम याफ्ता सन, बिल आखिर तंग पै के जिहड़ा कहता सी ना कि यार लफ्ज़ों की तासीर होंदी है, लफ्ज़ों की ताकत होंदी है। एक जरनैल है जिहड़ा वो एक तकरीर ही करदा है ते उहदी फौज जिहड़ी है जिहड़ी बह रही थी उठ के जाना कुरबान कर छड्डी, उहदे आखे तकरीर ही करदा है ना, पै जाओ ओए साडे किन्ने ललकारिया सानू, साड़ी फलाने, वो एक तकरीर ही सुनते हैं लोग तो फौजां जाना, तो वह दूजा मनता नहीं सी। बिल आखिर फिर भरी महफिल ने यार तू खोता लगना, मतलब खोता टाइप आदमी है। जदों आलम ने दुनिया के सामने खोता किया तो जनाब उन्होंने तो चढ़ गुस्सा आ गया, रगां फुल गई, अखा च खून उतर गया, इन्नी दुनिया सामने मैनूं इहने खोता और बाहां कुंज लईआं उहने। और दूसरे ने कहा हुण सबर कर, आखिर होया की है तैनूं, ਇਹ ਜਿਹੜਾ तू मैनूं मारन ते तुल पिया काहदे नाल तुल पिया? एक लफज ही तो मैं बोलिया यार, गधा किया तैनूं खोता, तो तू उस लफज दे विच कितनी पावर है कि तू चंगा भला आलम दीन मैनूं लड़न पै गया। यानी कि लफज के अंदर ताकत मौजूद है। तहकीकात भी ये गल कहंदियां ने, अज दी साइंस भी ये गल कहंदी है, नफरत अंगेज अल्फाज ने जिहड़े इन्हां दे विच इन्नी भयानक इहदे दुआले रंग हुंदे ने, इन्ना खौफ हुंदा है इन्हां दुआले कि अगर इंसान इन्हां लफ्ज़ां दे नाल लगी दियां
گندیاں چیزاں نو دیکھ لوے تے وہ ڈر جائے، اور خوبصورت الفاظ، اچھے الفاظ، مقدس الفاظ دے نال کوئی ایسیاں پیاریاں روشنیاں اور ایسا اے دے نال کوئی برکات چمبڑی نہیں ہوندیاں نے، انسان دیکھ لے تے ہمیشہ اچھے لفظ ہی بولے۔ تے اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس حدیث پاک دے پریکٹس کرو۔ جنہاں لوکاں نو عادت ہے نا گالاں کڈن دی، اج تے لوگ اپنی دھیاں نو ایسی ایسی گال کڈدے، میں سنیا کہ انسان دے کن لال ہو جاندے نے کہ اپنی دھی نال ایسی جی گل کوئی کر سکتا ہے؟ جس وجہ انج ہے جویں لوکاں نو پرواہ ہی کوئی نہیں ہے، آنڈ گوانڈ اگے پیچھے تسی نظراں مارو، ڈور ایڑا یجہل ہے نا، جہالت یہ بنیاد بن گئی ہے کہ سانوں یہ نہیں پتہ چلتا کہ میں گال اپنی بیوی نو کڈنا پیا، اپنی بیٹی نو کڈنا پیا، اپنی نوہ نو کڈنا پیا، اور یہ اثرات کنے برے پہن گے یہ بھی وہ نہیں دیکھتا۔ تو پھر ظاہر ہے جدوں اسی بسم اللہ پڑھن دے فائدے نو سمجھنے ہیں، جدوں اسی اپنے گھر دے وچ کسے عالم دین کو پھوک مروانے ہیں، یار پھوک مارو اللہ کا نام لے کے پھوک مارا، سمجھنے یار سکون ہو گیا، کسی نو دم کرو، بچہ روندا پیا الحمدللہ پڑھ کے پھوک ماری چپ کر گیا، یہ سارا کچھ جدوں اسی سمجھنے ہیں تو پھر سانوں یہ سمجھ نہیں آتی کہ اسی جڑیاں گالاں کڈنے ہیں، جڑیاں واہی تباہی بکنے ہیں، یہ الٹ اثر نہیں پینے چاہیے پھر سارے طرح۔ پھر اسی آخنے ہیں یار عمل نہیں کر، سکون نہیں، ہر وقت اتنے مسائل ہی نے، لڑائیاں نے کہ مکدیاں نہیں پئیاں، شیطان نے کہ جانا نہیں، کیویں جائے وہ جڑے برے الفاظ اسی بولنے ہیں وہ اثرات پھر پینے نے گھر دے اندر، پھر دوسرے نو لامہ دین دے بجائے ولوموا انفسکم، اپنے آپ نو ہی انسان علامہ دے یہ سارا کچھ میرا ہی کیتا تر ہے۔ اگر گھر دے اندر یاسین سورت پڑھان نال سارے مسائل حل ہوندے نے، پریشانیاں دور ہوندیاں نے، تو اس گھر دے اندر گالاں کڈن نال پریشانیاں آن گیاں نہیں، پھر آن گیاں میرے۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے توجہ دلائی ہے کہ بھئی اے روزے نو ڈھال دی طرح استعمال کریو، اور خود تے سوال ہی نہیں پیدا ہوندا کہ تسی کسے نال لڑو یا کسے نو گال کڈو یا جہالت کرو۔ اگر کوئی بھی تہاڈے نال جہالت کرے، گال کڈے، تے تسی بجائے اس چیز دے کہ دا جواب دیو، تسی او دا یہی ترلا پاؤ کہ بھئی میرا روزہ جے، میرا روزہ جے، میں یہ کام نہیں کرنا۔ اور اس پریکٹس نو روزیاں تو بعد بھی جاری رکھو، روزیاں نے جو سکھایا روزیاں تو بعد بھی اسی طرح ہی زندگی گزارو جی میں روزیاں چ سکھ گیا۔ جی روزیاں دا سکھیا دا عیدوں بعد اوتھے ہی آ گئے تو یہ مطلب ہے انہیں پریکٹس کوئی نہیں کی۔ کہندے نا کہ اگر کسی پیلی دے وچوں دی لنگے نا بندہ، دنیا لنگن لا پے تے او فصل جڑی ہے اتھوں پھر ختم ہو جاتی ہے اور ڈنڈی بن جاتی ہے، ٹنڈ بن جاتی ہے، اور جی ڈنڈی جنوں کہنے ہیں پنجابی کہندے بار بار لنگن نال۔ ایسے طرح ہی روزہ دار 3 دن پریکٹس کر کے ڈک ڈک کے اپنے آپ کو ایک ڈنڈی پا لیندا ہے۔ پھر روزے مک جاندے ہیں لیکن وہ ڈنڈی باقی رہندی ہے، روزے ختم ہو جان گے لیکن ساڈا جڑا زبان تے کنٹرول ہے یہ انشاءاللہ روزیاں تو بعد بھی باقی رہے گا۔ لیکن کدا باقی رہے گا؟ جڑا روزیاں چ پریکٹس کر لے گا، روزیاں دے وچ ڈکا پا لے گا اپنے آپ کو، جے روزیاں چ ڈکا نہ پایا تو پھر اگوں بھی ڈکا نہیں۔ بہرحال اللہ تعالیٰ کو اس دعا دے نال ختم کرنے کی، یا اللہ پاک سانوں روزے دی روح ہے جڑی انہوں سمجھنے کی توفیق عطا فرما۔ آمین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔